نصلی علی رسولہ الکریم اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا أُفٍّ وَلَا تَنْهَرْهُمَا وَقُل لَّهُمَا قَوْلًا كَرِيمًا وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُل رَّبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا صدق اللہ العظیم۔ سامعین حضرات، میرے تو قبل جماعت عظیم عالم دین حضرت مولانا یحییٰ نور پوری حفظہ اللہ بڑے ہی اچھے انداز کے اندر اپنے خیالات کا اظہار کر رہے سن، اور میرے تو بعد انشاءاللہ فاضل جلیل جماعت دے عظیم سکالر میرے انتہائی مخلص بھائی حضرت حافظ ابتسام الہی ظہیر حافظہ اللہ تعالی انشاءاللہ وہ دعا فرمان گے، تو میں اپنے خطاب نو زیادہ طوالت نہیں دیاں گا، تقریباً 5 منٹ دے اندر اپنی گفتگو نو سمیٹاں گا۔ فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدو الا ایاہ، کہ تو عبادت کر خاص میری، وبالوالدین احسانا، اور بوڑھے والدین دے نال نیکی کر، اما یبلغن عندک الکبر احدہما، دوہاں دے وچوں ایک بڑھاپے نو پہنچ جائے یا دونوں بوڑھے ہو جان، فلا تقل لہما اف، انہاں نو اف بھی نہیں کہنا، ولا تنہرہما، تے انہاں نو ڈانٹنا بھی نہیں، وقل لہما قولا کریما، نرم لہجے دے اندر انہاں دے سامنے گفتگو کرنی ہے، والدین دی اکھ چ اکھ پا کے گل نہیں کرنی، نہ والدین نالو اچھی بولنا، والدین دے سامنے سنگ پھاڑ پھاڑ کے نہیں بولنا، والدین دی اکھ چاک پا کے گل کرنا والدین دی گستاخی ہے، والدین دے سامنے اچھی بولنا گستاخی ہے، والدین دے سامنے اپنے بازواں نو ٹونک کے گل کرنا بھی گستاخی ہے۔ وَاخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے دونوں بازو ٹلے چھڑ دے اور رب نو کیا کر، رب ارحمہما کما ربیانی صغیرا، اللہ انہاں دعا تے رحم کر جس طرح انہاں چھوٹیاں ہوندیاں میرے تے رحم کیتا ہے۔ میرے بھائیو، قرآن دے اندر 5 مقامات ایسے نے جتھے اللہ نے پہلی گل عبادت دی کیتی ہے، دوجی گل والدین دی خدمت دی کیتی ہے، کہ عبادت میری کرنی ہے اور خدمت والدین دی کرنی ہے۔ ایویں سمجھو کہ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر چھڑیا ہے۔ اس تو وڈی عظمت کی ہے والدین دی، کہ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے۔ روئے زمین تے سب تو کبیرہ گناہ شرک ہے، اللہ دی عبادت دے اندر شریک ٹھہرانا، اور دجے نمبر تے کبیرہ گناہ والدین دی نافرمانی ہے۔ کتاب الکبائر حضرت امام ذہبی رحمہ اللہ نے لکھی ہے، وہ دے اندر کتاب الکبائر دی فہرست دے اندر شرک کبیرہ گناہ ہے، سود کبیرہ گناہ ہے، یتیم دا مال کھانا کبیرہ گناہ ہے، نماز دا چھوڑنا کبیرہ گناہ ہے، غیبت چغلی کرنا کبیرہ گناہ ہے۔ اسی فہرست دے اندر باب حقوق الوالدین امام ذہبی نے بنے ہیں کہ والدین دی نافرمانی بھی کبیرہ گناہ ہے، اور اس باب دے اندر وہ حدیث لے کے آئے، حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالی عنہما یہ بیان کردے نے، سورت الاعراف قرآن دے اندر ہوندی ہے۔ آراف جنت تے جہنم دے درمیان ایک ٹیلہ ہے جنہوں آراف کیا جاندہ ہے، وہ دے اتے کچھ لوگ جمع ہون گے،
یعنی جنت سامنے میں جا نہیں سکن گے، جہنم سامنے میں وہ بھی پی نہیں سکن گے۔ ایک کون لوگ نے؟ حضرت عبداللہ بن عباس فرماتے نے خرجوا الی الجہاد بغیر رضاء آبائہم و امہاتہم، جنہاں اپنے والدین دی اجازت تو بغیر جہاد کیتا ہوئے گا، یہ چیز انہاں نو جنت چ نہیں جان دے گی۔ جیڑی شہادت انہاں اللہ دے راہ چ لئی ہوئے گی، یہ چیز شہادت جیڑی ہے جہنم چ نہیں جان دے گی۔ حتی یقضی اللہ امرا، انہاں دا فیصلہ اللہ دے سپرد ہوئے گا۔ میرے بھائیوں، والدین دی گستاخی چھوٹا گناہ نہیں، کبیرہ گناہ ہے۔ اور اٹھائیے صحیح ترغیب و ترہیب علامہ البانی دی باب حقوق الوالدین دے اندر حدیث آندی کہ ایک بندہ دنیا دے اندر عبادت کرتا ہے، تہجد پڑھتا ہے، نماز پڑھتا ہے، روزے رکھتا ہے، جیڑا انسان والدین دا گستاخ ہے، او دا والدین او دے تے راضی نہیں، اللہ آندے نے مینوں تیری عبادات دی لوڑ ہی نہیں۔ گستاخ بندے دی کوئی نماز قبول نہیں، جدے تے او دا باپ ناراض ہے، عرش دا رب ناراض ہے۔ باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے۔ زمین دی پشت دے اتے اگر تیرا ماں باپ تیرے تے راضی نہیں تو سمجھ تیرے جنہ بد قسمت کائنات چ ہے ہی کوئی نہیں۔ تو میں بات کر رہا سا کہ 5 جگہ دے اتے اللہ نے پہلے گل اپنی عبادت دی کی تھی۔ سنیے قرآن پہلا پارہ ہے، اللہ فرماندے نے وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لا تعبدون الا اللہ وبالوالدین احسانا۔ فرمایا میرے پیارے محبوب پیغمبر جناب محمد، اچھی کہہ دیو صلی اللہ علیہ وسلم، سونیا کائنات دے لوگاں نو دس دیو اللہ پاک نے بنی اسرائیل والیاں کولوں وعدہ لیا، فرمایا مینوں وعدے دیو، وعدے بڑے لئے۔ پہلا وعدہ کی ہے لا تعبدون الا اللہ، پہلا وعدہ ہے وے رب تو علاوہ کسے دی عبادت نہیں کرنی۔ تے دوجی گل اے وے وبالوالدین احسانا، بوڑھے والدین دی خدمت کرنی ہے، انہاں نال نیکی کرنی ہے۔ قرآن دا تیجا مقام پارا 5واں فرمایا وَعَبُدُ اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، عبادت اللہ دی کرو، دی ذات نہ کسے نو شریک نہیں ٹھہرانا۔ آئیے قرآن دا چوتھا مقام قُلْ تَعَالَوْا أَتْلُ مَا حَرَّمَ رَبُّكُمْ عَلَيْكُمْ أَلَّا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ میرے محبوب کائنات دے لوگاں نو کہہ دیو آ جاؤ، میں تھانوں دسنا جیڑیاں چیزاں اللہ نے تھوڑے تے حرام کر دتیاں نے، انہاں حرام کردہ چیزاں دے وچوں پہلی چیز شرک ہے، دوجی چیز والدین دی نافرمانی اللہ نے تھوڑے تے حرام کر دیتی ہے۔ آئیے قرآن دا 5واں مقام اللہ فرماندے نے انشکر لی والی والدیک، او میرے بندے میرا بھی شکر ادا کر تے اپنے بڑھے والدین دا بھی شکر ادا کریا کر۔ میرا شکر کیوں ادا کرنا ہے کہ میں تیرا رب ہاں، تے والدین دا شکر کیوں ادا کرنا ہے، وہ تیرے اب نے کی نے، ہن رب بھی ایک ہے تے اچھی بولو اب بھی، بول دے نہیں تسی، رب بھی ایک ہے تے اچھی بولو اب بھی۔ کسے بندے نو پوچھو یہودی ہے، عیسائی ہے، مجوسی ہے، کسے بندے نو پوچھو بھی تیرے پیو کنے نے، وہ کہے گا ابا ہی کوئی ہے۔ کدی کہے بندے نے کہا میرے ابے 2 نے، بولو رب کنو آندے نے؟ رب نو آندے نے جتھے جتھے مخلوق وس رہی ہے نا، او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب آندے نے۔ رب ڈائریکٹ رزق دے رہا تیرے اب نو، پیو نو، پیو دے ذریعے رزق پہنچدا اولاد تک۔ ہن جدے ذریعے رزق آندا ہے او دے نال تینوں دوجا اب وارا نہیں کھاندا، تے جڑا ڈائریکٹ تینوں دے رہا او دے نال کئی رب بنائی پھرنا ہے، وہ دینا کئی مشکل کشا بنا لینی، کئی داتے بنا لینی، کئی حاجت بنا لینی، بول دے نہیں۔ وہ کائنات دی ہر چیز نو رزق دے رہا ہے کہ نہیں؟ نبی موسیٰ علیہ السلام نو بھوک لگی نا، اللہ بھوک لگی، فرمایا اج کی ہے آسا ہے، فرمایا پتھر دے مار ہاں، ماریا پھر پتھر پھر پتھر پھر پتھر، 7ویں پتھر دے پیڑ چ کیڑا جدے منہ چ تازہ سبز پتہ ہے۔ موسیٰ نے اللہ تیری قدرت 7ویں پتھر دے پیڑ چ، منو یہ دسو دکاندار تاجر بیٹھے ہو، کاروباری بیٹھے ہو،
ਜਿਹੜਾ ਪੱਥਰ 'ਚ ਕੀੜੇ ਨੂੰ ਰਿਜ਼ਕ ਦੇ ਸਕਦਾ ਉਹ ਸਾਨੂੰ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ। ਤੇ ਸਾਡੀ ਦੁਕਾਨ ਦੀ ਸੇਲ ਘੱਟ ਹੋ ਜੇ ਤੇ ਅਸੀਂ ਤਵੀਤਾਂ ਵਾਲੇ ਕੋਲ ਨਸੇ ਜਾਂਦੇ ਆ। ਇਹ ਤਵੀਤ ਦੇ ਅਗੋਨਾ ਦਾ ਵੀ ਰੇਟ ਹੈ ਵੀ 5000 ਵਾਲਾ ਲੈਣਾ ਹੀ ਕਿ 10000 ਵਾਲਾ ਲੈਣਾ ਹੀ। ਤਵੀਤਾਂ ਵਾਲਿਆਂ ਦੇ ਆਪਣੇ ਰੇਟ ਨੇ ਨਾ, ਬੋਲਦੇ ਨਹੀਂ। ਉਹ ਆਂਦਾ ਜਿਹੜਾ ਚੰਗਾ ਹੀ ਉਹ ਦੇ ਆਂਦਾ ਫਿਰ 10-10 ਹਜ਼ਾਰ ਦੇ 2 ਲੈ ਜਾ। ਘਰ ਬੱਚੇ ਭੁੱਖੇ ਮਰਨ ਡੇ ਨੇ 20,000 ਦੇ ਤਵੀਤ। ਇਹ ਇੱਕ ਪੱਖੇ ਨਾਲ ਬਰਛ ਨਹੀਂ, ਜੂ ਪੱਖਾ ਫਿਰੇਗਾ ਤੇਰਾ ਦਿਮਾਗ ਵੀ ਫਿਰੇਗਾ। ਤੇ ਇਹ ਕਿਸੇ ਪੱਥਰ ਥੱਲੇ ਰੱਖ ਸ਼ਰੀ ਜੂ ਭਾਰ ਪਏਗਾ ਤੇਰਾ ਬੇੜਾ ਗਰਕ ਹੋ ਜਾਏਗਾ। ਓਏ ਤਵੀਤਾਂ ਵਾਲਿਆਂ ਤੇ ਭਰੋਸਾ, ਜਾਂ ਛੱਲੇ ਤੇ ਭਰੋਸਾ, ਜਾਂ ਧਾਗੇ ਤੇ ਭਰੋਸਾ, ਜਾਂ ਕੜੇ ਤੇ ਭਰੋਸਾ, ਜਾਂ ਕਬਰ ਸ਼ਜਰ ਤੇ ਭਰੋਸਾ नहीं। शिफा देने वाली, रिज़्क़ देने वाली, औलाद देने वाली, कायनात का निज़ाम चलाने वाली ना कोई कबर है, ना कोई शजर है, ना कोई हजर है, ना कोई धागा, ना कोई मुंदरी, ना कोई छल्ला, बल्कि फल यतवक्कल अलल्लाह। कोई दूसरा पूरी कायनात नूं कौन देंदा है? सारी दुनिया अल्लाह पाक बनाईए, सांझी होर शरीक नसानी काईए। मुर्गी दे विच आंडा ना रोशन दान उसदा, रोजी पिया देंदा एक नगरान उसदा। कीती डाई फिट ते रखिया सच्चाए, बाहर निकलिया चू चू करदा बच्चाए। मुर्गी बिल्ली नू वेख के मां वल भजदा नसदा ए। आ गया दुश्मन मां नू दसदा ए। सज्जन दुश्मन दी इनू किन्ने गल समझाई ए। सारी दुनिया अल्लाह पाक बनाई है। आंडा वेख्या जी, बोलो कोई आंडे बोलो तो सही। आंडा वेख आंडे दे विच कितनी चीज़ां ने? 2, एक सफेदी ते एक जर्दी। अलग अलग ने, मिक्स ने, अलग ने। सफेदी भी अलग है ते जर्दी भी अलग है। ते आंडा लोड करने गड्डी ते लोड किया, हिलिया, लाया, फिर हिलिया, छापर च पा गया, फिर उतों आवाज आउंदी है मेरी रबूबीयत वे इन्ना आंडे नूं हिलांदा रहा मैं दी सफेदी ते जर्दी नूं आपस च मिक्स नहीं होण दिता। जिस आंडे दी सफेदी जर्दी मिक्स हो जाए उन्होंने कहने आंडा गंदा है। जिवें मुशरक गंदा है वे आंडा भी गंदा है। उन्होंने किथे सुटने आ? गंदी रूड़ी ते गंदी टोकरी च। उतों आवाज आउंदी है तौहीद दी सफेदी च शिरक दी जर्दी मिक्स करके ना आई, नहीं तो तेनू भी गंदा आंडा समझ के जहन्नम दी टोकरी च वगा देंगा। यही आंडा मुर्गी थले जाता है। देसी या फार्मी की गल नहीं करता। फार्मी तो 40 दिन ही तैयार हो जाता, जो मौलवी खाले 20 दिन ही तैयार। आंदे सानू फार्मी ने, सही गल या कट्टा या फार्मी। एक था मैं गया तकरीर करना, आंदे ने फार्मी चूचा पसरूरी साहब तौहीद बयान करनी है। मैं क्या फार्मी तो तौहीद का की जोड़ है भाई? ये बेनकाया ना इहदा मां ते ना इहदा प्यो। भी देसी खुआ के आखो तौहीद बयान करो फिर तो गल फसदी। खोल दे अल्लाह। ये आंडा मुर्गी थले आउंदा है ते जेड़ी आंडे दी सफेदी है अल्लाह ओदा चूजा बनांदे ने ते जर्दी नूं अल्लाह उस चूजे दी आंडे दे अंदर खुराक बनांदे ने। इहनूं रब आंदे ने। फिर अल्लाह दे चूचिया बाहर आ, चूजा आंदा बूहा कोनी, बारी कोनी, छैनी कोनी, थोड़ा कोनी। अल्लाह आवां किवें फरमाया तेनूं निक्की जी छैनी दित्ती, इहनूं अंदरों मार सू। वो अंदरों मारदा छिल्लट टुट गई, चूजा बाहर आया। ये हुण कॉलेज ते लाहौर दे किसी कॉलेज प्राइमरी स्कूल च नहीं पढ़िया। कुत्ते नूं वेंदा भज के मां दे परां च लुक जांदा, बिल्ले नूं वेंदा भज के मां दे परां च छुप जांदा। रब नूं छड्ड के गैरां नूं मुश्किल कुशा कहने वालो, मैनूं दसो किहड़ी जात है जिन्हें आंडे दी सफेदी ते जर्दी नूं मिक्स नहीं होण दिता? वो कौन है जिन्हें सफेदी का चूजा बना के जर्दी नूं खुराक बनाया? वो किहड़ी जात है जिन्हें नूं ठूंगे मारन दियां जाचां दसियां ने? वो किहड़ी जात है नूं बाहर लिया के जिन्हें सज्जन ते दुश्मन दियां तमीज़ां दित्तियां? कौन है? वकज़ा रब्बुका अल्ला ताबुदू अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।
اگے دوسری شک بھی سناواں. ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَّكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ تبارک اللہ احسن الخالقین. ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے. کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے. پیشاں مار کھچاتی ویکھ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی. پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائی ہے. اگے گل آ گئی تھوڑی میری. چل ہن ذرا ویکھ مجھاں گاواں نوں گوبر پیشاب خون تے اونا تھاواں نوں. خون پیشاب دیاں اندر نہراں نے کالے تھنا وچوں نکلیاں چٹیاں تاراں نے. مائی تھلے کٹا چڑھدا 2 منہ مارے کٹے نے انہیں پورا دودھ حوانے جلایا کٹے واسطے تیرے واسطے نہیں. جیدے واسطے لائے انہیں کٹے نو پھڑ کے کھچیا تے جا کے مجھ دے گئی بند دیتا ہے تے مجھ انہوں چوم دیئے نالے چڑھ دیئے تے نالے آندیے پتر چوپ کر ساڑھے نہ ایویں ہی ہونی. اس رہی ہے نا. آپ بالٹی پھڑیے تھلے بہ گئے انہیں گسے نہ ویکھیا بھی میرا کالا ہی چٹا کتوں بہ گیا. انہیں تھن پھڑیا ماری تار سیدھی ہوئے منہ دے انہیں منہ بڑا کر لیا. تو آواز آئی تھوڑے ماں پترہ نہ ہوئی زیادتی ہے نہ پوچھل ہلانی ہے تے نہ لات ہلانی. یہ ان دودھ چون لگا ہے تو آواز پھر میری ربوبیت ویکھ حوانہ دودھ نہ پھول لے. تھلے میں 4 بوتلاں فٹ کیتیاں نے انہاں بوتلاں دا منہ بھی ٹھائیں تو تھلے میں ٹکن بھی کوئی نہیں لایا اتے دودھ دا پریشر بھی بڑا ہے پر میری ربوبیت ویکھ میں کدی ایک قطرہ بھی زمین تے ڈگن نہیں ہو دیتا. تو اجے بھی میری ربوبیت نو نہیں سمجھدا اجے بھی میری توحید دی تینوں سمجھ نہیں آتی. ہن لگا چون تے اتوں پھر کیمرہ ویٹے من بین فرث ودم لبنن خالصاً شائغاً للشاربین. ایک پاسے گوبر دی نالی پیشاب دی نالی خون دیاں نالیاں درمیان چ دودھ دی نالی. اللہ نے میری ربوبیت ویکھ میں کدی دودھ جیڑا ہے اودے چ گوبر مکس نہیں ہون دیتا کدی پیشاب دی چھٹ مکس نہیں ہون دیتی کدی خون دا قطرہ مکس نہیں ہون دیتا. لبنن خالصاً اوے خالص دودھ میں دینا تے سبیلا غیر اللہ دے نا دیاں لانڈیاں. خالص دودھ میں دینا تے کھیرا غیر اللہ دے نا دیاں پکا کے ظالمہ ونڈن دے ہیں. لبنن خالصاً لاہوریو وہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے. یہ دے اندر مرکز لار نسرور دیاں ٹوٹیاں دا پانی پا خالص نہیں. یہ دے اندر ٹینکیاں دا پانی پا دودھ پھر بھی خالص نہیں. یہ دے اندر لاہور دیاں بڑیاں بڑیاں ٹینکیاں دا پا پھر بھی خالص نہیں. ڈیو مرنڈا پا دے پھر بھی خالص نہیں. یہ دے اندر زمزم پا دے دودھ پھر بھی خالص نہیں. دودھ اوہی خالص ہے جڑا مجھ دے تھنا چو ڈائریکٹ نکلیا ہے تے دین اوہی خالص ہے جڑا محمد دی زبان نبوت چو ڈائریکٹ نکلیا ہے. باقی سب نے دین ہے. اس واسطے او رب العالمین ہے اینو رب کہندے نے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا اللَّهُ الَّذِي
جعل لكم الارض قرارا والسماء بناء وصوركم فاحسن صوركم ورزقكم من الطيبات ذلكم الله ربكم فتبارك الله رب العالمین. ادھر میرا ویکھو ہو ول حیو وہ جیوے جیوے نت جیوے ہو ول حیو لا الہ الا ہوا فدعوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین. اس واسطے رب العالم اگر میں یہ دیتے ہی لگا نا تو کوئی گھنٹہ ڈیڑھ بھی لگے رہی ہے تو لفظ رب دی تشریح نہیں ختم ہو سکتی، کیونکہ اہل حدیث دے کھاتے چ رب دی توحید آئی ہے کہ نبی دی حدیث آئی ہے؟ بول دے نہیں. اللہ نے سانو شرک تو بچایا ہے. مسلک اہل حدیث اس زمین دی دھرتی تے اللہ دی نعمت ہے. صحیح گل جے اج بھابی نہ ہوندے گھر گھر قبر ہونی سی. صحیح گل جے دنیا دے اندر یہی اہل حدیث نے جنہوں نے اللہ نے توحید دی دولت نہ مالا مال کیتا ہے. میں صحیح گل کہہ رہا. اور نبی دے دور چ نا صحابی ودے سن تے اج دے دور چ وہابی ودن رہے. لوگوں نے وہابی ہونا ہی ہونا ہے، مولویاں مسیتاں چ بہ کے رونا ہی رونا. ہاں ایک وقت وہی جڑی مسیتیں پہی نماز پڑھنے آتے ہیں نماز اتنے پڑھی ہے تو مسیت دھو کے بھی جا. صحیح گل جی. ہوں اللہ کا شکر ہے جتھے مرضی پڑھو تھانوں یہ تو نہیں کوئی آتا میں مسیت دھو کے جا. اہل حدیث نو صحیح معنی متعارف کرایا تو میرے علامہ شہید نے کروایا. ہاں بیٹھکاں جو کڈ کے اندراں جو کڈ کے میداناں چ دسیا ہے کہ اہل حدیث کون ہے. اور جگہ جگہ کیا میں وہابیوں کا بیٹا ہوں، مجھے وہابی ماں نے جنم دیا ہے. لفظ وہابی دی صحیح پہچان کروائی ہے میرے علامہ شہید نے کروائی ہے. اہل حدیث لفظ نو اجاگر کیتا ہے علامہ شہید نے کیتا ہے. جدو آل پارٹیز دا جلسہ سی نا تو دے وچ کہن لگے جی تو علامہ صاحب نو تساں یہ نہیں دسنا کہ میں اہل حدیث ہاں، تساں تقریر چ یہ بیان نہیں کرنا کہ میں اہل حدیث ہاں. علامہ صاحب تقریر شروع کی تھی، کہنے لگے مجھے یہ سختی سے روکا گیا ہے، آپ نے یہ بتانا نہیں کہ میں اہل حدیث ہوں. آپ نے یہ بتانا نہیں کہ میں اہل حدیث ہوں. آپ نے یہ بتانا نہیں میرا مسلک اہل حدیث سے تعلق ہے. آپ نے یہ بتانا نہیں کہ میں اہل حدیث کا ترجمان ہوں. وہ چار پانچ باری علامہ صاحب نے نہ لیا. وہ کہنے لگے تھی ایک کاری آندے ہو، کہنا نہیں انہیں سات ہی کہہ چھڑیا. حضرت علامہ شہید کی قبر تے اللہ کروڑا رحمتہ نازل فرما. اللہ جتھے میرا شیر لیٹے ہے اللہ دی قبر نو جنت دا بغیچہ بنا. جتھے میرا یزدانی لیٹے ہے اللہ شہداء اہل حدیث آرام کر رہے ہیں، اللہ انہاں دیاں قبراں تے کروڑا رحمتہ نازل فرما. اللہ میرے علامہ ابتسام دی زندگی دے اندر، صحت دے اندر، قوت بیانی دے اندر، علم و عمل دے اندر اللہ دن دگنی رات چگنی ترقی عطا فرما. حضرت علامہ صاحب نو اللہ صحت والی لمبی زندگی عطا فرما. قائد ابن قائد نے ساڈے بھی قائد نے اللہ دے فضل نال. اسی علامہ ابتسام صاحب نو اپنا قائد سمجھنے ہیں. اللہ تعالیٰ انہوں نے صحت والی لمبی زندگی دے. اچھی کہو آمین. پچھلے دنوں بیمار ہوئے واللہ میں سفر چ حضر چ تہجد چ نفلاں دے اندر نمازاں دے اندر دعاواں کیتیاں. میں کہا یا اللہ یہ دو ساڈے سان لئی شہید دیاں نشانیاں نے جڑیاں فرنٹ مورچے چ بیٹھ کے لڑدیاں نے میڈیا. ایک حضرت علامہ حشام تے دوجے علامہ ابتسام. کہ یہ مشرک دی کوئی جرت ہے کوئی سامنے بیٹھ کے گل کر جے وہ بول دے نہیں یار. انشاءاللہ تعالی اللہ انہاں دوواں بھائیاں نو صحت والی لمبی زندگی دے اور شریراں دے شر کولوں حاسدین دے حسد کولوں بچائے. میں بات کر رہا سا دوجی بات ہے وبالوالدین احسانا. حضرت نوح علیہ السلام آدم ثانی کیا جاندہ ہے انہوں تے آندے نے رب اغفر لی والی والدی والی من دخل بیتی مؤمنا وللمؤمنین والمؤمنات ولا تزد الظالمین الا تبارا. حضرت نوح علیہ السلام کہیں دے رہے دعاواں کر دے رہے رب اغفر لی والی والدی. حضرت ابراہیم علیہ السلام نے دعاواں کی تیاں. انہاں دعاواں دے اندر ربنا اغفر لی والی والدی دیا پڑھ دے نا نماز دے اندر. ہن ایتھے نبی پاک دی ایک حدیث سن لو بڑی با کمال بے مثال لاجواب. آقا فرماندے نے جیڑا بندہ نماز چاہندا ہے نا ربنا اغفر لی والی والدیا
اللہ اس بندے دے والدین دے جنت دے اندر درجے بلند کر دیندے نے. ایک کاری کہو گے ربنا اغفر لی، ایک درجہ بلند ہوئے گا. وہ درجہ ہے کنا کوئے کما بین السماء والارض، جنہ زمین اسمان دا خلا ہے نا ایڈا وڈا جنت دا ایک درجہ ہے. 5 دفعہ جدو نماز چاہتے ہو ربنا اغفر لی 5 درجے بلند ہوندے نے کہ نہیں؟ بولو. تو پھر بندہ کہندا ہے اللہ اے میرے درجے کیویں بلند ہو گئے؟ حدیث دے الفاظ نے اللہ میرے درجے کیڑی نیکی آ گئی؟ فرمایا اج تیرے بیٹے نے تیرے واسطے بخشش دی دعا کیتی ہے. تے نمازاں پڑھو گے تے پھر ہی ماں باپ دے درجے بلند ہون گے نا. تے جے نماز نہ پڑھی تے اگلے بھی ڈگ پینے نے. بول دے ربنا اغفر لی ولوالدی. حضرت یحییٰ علیہ السلام وبرم بوالدیہ، حضرت یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرن والے. بردا مانا کی نیکی، محدثین نے باب بنے ہیں. مشکات دی فرشت دے اندر بھی باب بر الوالدین، باپ والدین نہ نیکی کرن دے بارے دے اندر اللہ اللہ حدیث لے کے آئے. صحابہ نے سونیا سب تو افضل عمل کیڑا ہے؟ فرمایا الصلاۃ لوقتہا، نماز نو دے وقت تے ادا کرنا سب تو افضل عمل ہے. ثم ایون سونیا نماز تو بعد سب تو افضل عمل کیڑا ہے؟ فرمایا وبر الوالدین، والدین نہ نیکی کرنا. ایتھے بھی نماز تو بعد دوجا جڑا مقام والدین دا ہے، والدین نہ نیکی کرنا. آئیے ذرا غور کیجئے، میں اس تو اگے چلا. حضرت عیسیٰ علیہ السلام انہاں دا باپ کوئی نہیں ماں ہے. آندے نے قال انی عبد اللہ آتانی الکتاب وجعلنی نبیا وجعلنی مبارکا اینما کنت واوصانی بالصلاۃ والزکاۃ ما دمت حیا. اگے کیے وبرم بوالدتی. عیسیٰ بھی اپنی والدہ نہ نیکی کرن والے. نبی سلیمان دیاں واریاں آئیاں. اللہ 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 سلیمان پیغمبر ہوئے جدی پوری کائنات تے حکومت ہے. سلیمان نبی او نے ہے بھی نبی، نبی دے بیٹے نے خود بھی نبی. پوری دنیا تے حکومت ہے. بارش منگن واسطے نکل دے نے 70,000 دا لشکر نال لیا ہے. بارش منگن واسطے نکل دے نے. قرآن کہندا ہے حتی اذا اتوا الی واد النمل قالت نملۃ یا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. کیڑیاں دی وادی چ پہنچے. کتھے پہنچے؟ کیڑیاں دی وادی چ پہنچے تے ایک کیڑی کیڑیاں نو آندی ہے کیڑیو اپنیاں رڈاں چ داخل ہو جاؤ. نبی سلیمان تے او دا لشکر آ رہا ہے، تھانوں پیراں تھلے مسل دین دے. نبی سلیمان تے او دے ساتھیاں نو پتہ نہیں لگنا. کیڑی دا عقیدہ ہے نبی سلیمان نو پتہ لگنا. بولو. تے کیڑی دا بھی عقیدہ ہے کیڑی نے سلیمان کولو نہیں منگیا، ڈائریکٹ رب رحمان کولو منگیا. کدے کولو منگیا؟ رب رحمان کولو منگیا. سلیمان کولو یہ نہیں آکھیا میری سندا نہیں تے سلیمان دی موڑدا نہیں، میری سلیمان اگے سلیمان دی تر درگاہ ہے. نا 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 کیڑی جینین وابن جے لاہوریو یہ وسیلے دی بھی منکر ہے تے علم غیب دی بھی منکر ہے. کیڑی نے کدے کولو منگیا ہے؟ اٹھائیے صحیح بخاری کتاب التفسیر ہے. کیڑی اپنے ہاتھ پھیلا کے آندی ہے اللہم انی خلق من خلقک، اللہ میں تیری مخلوق وچوں مخلوق ہاں. اللہ می پا دے. تیرے نبی سلیمان تے دے ساتھیاں نو بارش دیاں لوڑاں پہ گئیاں نے. اٹھ ویکھ تے رکھ قرآن اگے کیڑی رنی رب رحمان اگے انہیں عرض نہیں کیتی. سلیمان اگے کہو لا الہ بجھے پیاس نہ شبنم چویا تھی، ہیرے لال نہیں لب دے ٹویا تھی، بابا پوت نہیں منگی دے مویا تھی. کہو لا الہ. ادھر میرے حال ویکھو توتا بیٹھا بولے بیری تے. توتے ویکھے جے کہ نہیں؟ بولو دے صحیح یار. ویکھے جے توتے؟ نہیں تو ہاں نہیں ویکھے.
ہاں جی اکھ خراب ہوئے ہری پٹی بند ہے، جا دماغ خراب ہوئے ہری پگ بند ہے۔ توتا بیٹھا بولے بیری تے نی مائی کانو جانیے ٹیری تے رو رب دی آس دلیری تے کہو لا الہ اچے تور جیا کوئی ٹیلا نہیں، سونے چن جیا رنگ رنگیلا نہیں، بابا رب جیا کوئی وسیلہ نہیں، لا الہ الا اللہ۔ موتی ماشاء اللہ ماشاء اللہ۔ حضرت حافظ ابتسام صاحب تشریف لائے نے، اللہ تعالیٰ حافظ صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما۔ علی کر صاحب موتی لب دے نہیں بیابان وچوں، مچھی لب دی نہیں ریگستان وچوں، بابا پت لب دے نہیں قبرستان وچوں، کہو لا الہ الا اللہ۔ آئیے ذرا غور کیجئے، نبی سلیمان نے کیڑی دی گل نو سنیا ہے، کیڑی ڈائریکٹ کدے کولو منگ دیئے بھئی؟ بولیا جے اللہ کولو منگ دیئے بھئی۔ فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا وَقَالَ رَبِّ أَوْزِعْنِي أَنْ أَشْكُرَ نِعْمَتَكَ الَّتِي أَنْعَمْتَ عَلَيَّ وَعَلَى وَالِدَيَّ وَأَنْ أَعْمَلَ صَالِحًا تَرْضَاهُ وَأَدْخِلْنِي بِرَحْمَتِكَ۔ نبی سلیمان آندے نے اللہ جیڑی تو نعمت میرے تے کی تھی، والا والدیہ میرے والدین تے کی تھی۔ حضرت سلیمان نے اپنی دعا چو والدین نو نہیں کڈیا۔ حضرت یوسف علیہ السلام نو جدو مصر دے بادشاہ بنے، والدین آئے، بھائی بھی آئے، تے اپنے ماں باپ نو کتھے بٹھایا؟ او تخت دے اتے ورافا آبا وئی ہے۔ ایک قرآن دی آیت دس دی ہے تو دنیا دا بادشاہ بھی بن جائے، اگر تیرا باپ تینوں ملن واسطے ہوندا ہے اپنی کرسی چھڈ کے اپنے باپ نو بٹھایا کر۔ باپ پتر تھانے چ سپاہی لگا ہوئے نا، اگلے دن سچا واقعہ جی، ایک منڈا تھانے سپاہی لگا، پیو دا کدے شہر آیا، انہیں کہا چلو پتر نو ملنا، کپڑے وہ کو میلے کچالے سن، وہ پتر نو ملن گیا تھانے نال دے کون نہیں ہے پاٹھی ہے، وہ ابے نو ابا ہی نہیں انہیں گیا، باپ نو باپ ہی نہیں گیا، یہ تو بڑا ظلم ہے۔ یاد رکھو ایک دنیا دے اندر والدین دی بے ادبی ایسا گناہ ہے، یہ دا خمیازہ انسان نو دنیا چ بھی بھگتنا پیندا ہے۔ تے جڑا والدین دا مؤدب ہے نا، اللہ دی عمر بھی لمبی کر دینے، رزق بھی اضافہ کر دینے، تے والدین دا خدمت گزار مستجاب الدعوات ہے، جیڑی دعا کرے گا اللہ دی دعا نو قبول کرن دے۔ سبحان اللہ۔ او حضرت عمر فاروق، آخری بات سن لو، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ نو نبی علیہ السلام نے فرمایا سی عمر مکے جائیں گا اتھے کرندہ ویس آئے گا، وہ دے کو دعا کرائیں، اللہ دی دعا رد نہیں کر دے، کیوں؟ وہ بڑھی ماں دا خدمت گزار۔ تے حضرت عمر جا کے ملے تے کی دعا کرائی؟ ویس دعا کر اللہ عمر دے گناہ معاف کر دے۔ صحیح مسلم دی رو ہے، گناہ معاف کر دے۔ پھر یہی اویس ایک وقت آیا، اللہ دے رسول میں تھوڑی زیارت کرنا چاہنا، صحابی رسول بننا چاہنا، آپ نے کی فرمایا؟ اور صحابیت دا منصب کو تھوڑا جے بول دے نہیں، عمر نو دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ عمر نو دی عبادت صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی، اتنی بڑی افضلیت۔ آپ نے کی فرمایا؟ ویس ماں زندہ ہے؟ جی اللہ رسول ماں تے زندہ ہے۔ فرمایا بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔